اے حسنین کے نانا، اے حسنین کے نانا، سج گئی ہے میلاد کی محفل، کیا ہے خوب نظارہ، سج گئی ہے میلاد کی محفل، کیا ہے خوب نظارہ، کیف و مستی میں ڈوبا ہے دیکھو عالم سارا، ڈھونڈ رہی ہے آقا، ڈھونڈ رہی ہے آپ کی رحمت بخشش کا بہانہ، اے حسنین کے نانا۔ یعنی جس 200 مرتبہ درود پاک پڑھیا تے اللہ تبارک و تعالی جل جلالہ دی پیشانی دے درمیان لکھ دے سی کہ اے بندہ نفاق تے جہنم دی آگ تو بری ہے۔ سبحان اللہ۔ آج مبارک دن ہے جس دے صدقے سن اللہ تعالی دا عرفان ملیا، قرآن مجید ملیا، ایمان ملیا۔ اس مبارک دن دے صدقے اسی خوشی مناندے ہوئے چل ساں گے تے کوشش کرنی چاہیے سن کہ اسی سارے راستے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات تے درود و سلام دے نذرانے پیش کریے تے آقا کریم علیہ السلام دی آمد دے نعرے لائیے۔ آج دا دن ساڑے واسطے بہت ہی عظیم دن ہے۔ آج دے دن ساڑے کول کوئی اور کم نہیں ہونا چاہیے سوائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت دی خوشی دے اندر جلوس شرکت کرنا یا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات درود و سلام دے نذرانے پیش کرنا کہ اللہ تبارک و تعالی جل جلالہ قرآن فرما رہا ہے کہ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اے حبیب اسی تیرے ذکر نو تیرے واسطے بلند کر چھوڑے۔ کسے ہور دی منی جانی نہیں، سرکار دی مرضی چلنی ہے، سرکار دی مرضی، کسے ہور دی منی جانی نہیں، سرکار دی مرضی چلنی ہے، رب کہنا ہے کوئی نہ بولے بس، رب کہنا ہے کوئی نہ بولے بس، میرے یار دی مرضی چلنی ہے، میں کیوں نہ مبارک باد دیاں، سب عیداں دی ہے عید آئی، میلاد دا صدقہ فاروقی، ہر شے اللہ نے برسائی، آ گیا میلاد سرکار دا، لکھ لکھ سجنوں مبارکاں مبارکاں، آ گیا میلاد سرکار دا، لکھ لکھ سجنوں مبارکاں، جشن خدا تے سونے یار دا، جشن خدا دے سونے یار دا، لکھ لکھ سجنوں مبارکاں، لکھ لکھ سجنوں مبارکاں، کرم کمان والا گیا، لگیاں نبھاؤن والا گیا، کرم کمان والا آ گیا، لگیاں نبھاؤن والا آ گیا، کھل گیا بوا اج پیار دا، لکھ لکھ سجنوں مبارکاں،
لکھ لکھ سجنوں مبارکاں اسا جشن مناونا ہے اسا جشن مناونا ہے صدقہ سونے دا اسا رج رج کھانا ہے زندگی کرم نال رنگ لو چاندے ہو جو رب کولو منگ لو زندگی کرم نال رنگ لو چاندے ہو جو رب کولو منگ لو رب دا کرم واجا ماردا رب دا کرم واجا ماردا لکھ لکھ سجنوں مبارکاں لکھ لکھ سجنوں مبارکاں راہ دسدا اصولاں دا راہ دسدا اصولاں دا جگ تے آیا ہے سرتاج رسولاں دا جگ تے پروکی دم پا دیو ہن دے خزاں نو بلا دیو جگ تے پروکی دم پا دیو ہن دے خزاں نو بلا دیو ویلا ہن آ گئے بہار دا لکھ لکھ سجنوں مبارکاں لکھ لکھ سجنوں مبارکاں آ گیا میلاد سرکار دا لکھ لکھ سجنوں مبارکاں لکھ لکھ سجنوں مبارکاں فی الآخرۃ حسنہ وقنا عذاب النار اللہم اغفر وارحم وانت خیر الراحمین اللہم اجرنا من النار یا مولا کریم جڑا کلام پاک پڑھیا حاضر طعام مبارک محفل دا انتظام یا مولا کریم جو کچھ مطلب انہاں اخراجات کیتے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی ولادت دی خوشی نال یا مولا کریم نہ دی کاوش اپنی بارگاہ وچ قبول فرما انہاں دے مال جان عزت آبرو برکتاں ترقیاں عطا فرما دے یا مولا کریم مشکلات نہیں انہاں دے حل فرما دے یا مولا کریم رحم فرما کرم فرما ساڈی اس مبارک کاوش نو جڑے سی جلوس مبارکہ دی صورت اندر شروع کرن لگے ہیں اس نو بھی اپنی بارگاہ وچ قبول فرما یا مولا کریم ہر پریشانی راستے دے اندر مشکلات ہر یا مولا کریم شیطانی رکاوٹاں تو یا مولا کریم دور فرما دے یا مولا کریم اس مبارک عمل نو ساڑے واسطے توشہ آخرت بنا دے ببرکتہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پڑھی اللہم صلی علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم وآلہ وصحبہ وبارک وسلم صلاة وسلاما علیک یا رسول اللہ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین برحمتک یا ارحم الراحمین. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا
ورأيت الناس يدخلون في دين الله يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا صدق الله العظيم. تمام احباب درود پاک کا نذرانہ پیش کر لیں. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. صلی اللہ علیہ یا رسول اللہ. پڑھیے وسلم علیہ یا حبیب اللہ. میرے مولا تیری درگاہ میں ایک صدا کرنی ہے. اس گناہگار نے بخشش کی دعا کرنی ہے. اس گناہگار نے بخشش کی دعا کرنی ہے. میری روح اور میرے جسم کو طہارت دے دے. تیرے محبوب محمد کی ثنا کرنی ہے. محبت نال پڑھ لو صلی اللہ علیہ یا وسلم علیک یا حبیب اللہ. ہاں یا نبی نظر کرم فرمانا. مل کے پڑھ لیں. یا نبی نظر کرم فرمانا. اے حسنین کے نانا. اے حسنین کے نانا. نانا نانا اے حسنین کے نانا. اے حسنین کے نانا. زہرا پاک کے صدقے زہرا پاک کے صدقے ہم کو طیبہ میں بلوانا. اے حسنین کے نانا. اے حسنین کے نانا. اے حسنین کے نانا. اے حسنین کے نانا. آپ کے در کا ہوں میں بھکاری. آپ ہیں میرے داتا. سارے رشتے ناتوں سے ہے پیارا اپنا ناتا. آپ تو ہیں آقا. آپ تو ہیں
آتا ہے جن کو سب کی لاج نبھانا، اے حسنین کے نانا، اے حسنین کے نانا، یا نبی نظر کرم فرمانا، اے حسنین کے نانا، اے حسنین کے نانا۔ سج گئی ہے میلاد کی محفل، کیا ہے خوب نظارہ، سج گئی ہے میلاد کی محفل، کیا ہے خوب نظارہ، کیف و مستی میں ڈوبا ہے دیکھو عالم سارا، ڈھونڈ رہی ہے آقا، ڈھونڈ رہی ہے آپ کی رحمت بخشش کا بہانہ، اے حسنین کے نانا، اے حسنین کے نانا، یا نبی نظر کرم فرمانا، اے حسنین کے نانا، اے حسنین کے نانا۔ نسبت کا فیضان ہے دیکھو خادم غوث جلی ہوں، کرتا ہے مجھ پہ ناز زمانہ میں اوصاف علی ہوں، کرتا ہے مجھ پہ ناز زمانہ میں اوصاف علی ہوں، آپ کی آل کے درکار، آقا آپ کی آل کے در کا سنگ ہوں اور سائل ہوں میں پرانا، اے حسنین کے نانا، اے حسنین کے نانا، یا نبی نظر کرم فرمانا، اے حسنین کے نانا، اے حسنین کے نانا، اے حسنین کے نانا، اے حسنین کے نانا۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قال الله تبارك وتعالى في القرآن المجيد، انا ارسلناك شاهدا ومبشرا ونذيرا، او من مقام آخر، وما ارسلناك الا رحمة للعالمين، صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ محترم حاضرین و سامعین، نبی اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا کہ جڑا شخص میری ذات تے 200 مرتبہ درود پاک اگر روز پڑھ لے سی، یعنی جس 200 مرتبہ درود پاک پڑھیا تے اللہ تبارک و تعالی جل جلالہ دے پیشانی دے درمیان لکھ دے سی کہ اے بندہ نفاق تے جہنم دی آگ تو بری ہے۔ سبحان اللہ۔ آج مبارک دن ہے جس دے صدقے سن اللہ تعالی دا عرفان ملیا، قرآن مجید ملیا، ایمان ملیا۔ اس مبارک دن دے صدقے اسی خوشی مناندے ہوئے چل ساں گے تے کوشش کرنی چاہیے سن کہ اسی سارے راستے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات تے درود و سلام دے نذرانے پیش کریے تے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی آمد دے نعرے لائیے۔ آج دا دن ساڑھے واسطے بہت ہی عظیم دن ہے،
آج دے دن ساڑے کول کوئی ہور کم نہیں ہونا چاہیے سوائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت دی خوشی دے اندر جلوس شرکت کرنا یا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات درود و سلام دے نذرانے پیش کرنا کہ اللہ تبارک و تعالی جل جلالہ قرآن فرما رہا ہے کہ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اے حبیب اسی تیرے ذکر نو تیرے واسطے بلند کر چھوڑے۔ سبحان اللہ۔ اسی جلوس کڑ کے میلاد مبارک منا کے اسی یہ تصور نہ کریے کہ اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر نو اسی ودا رہے ہیں۔ اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت دی محفل جلوس کڑ کے محفل منا کے درود پاک پڑھ کے نعرے لا کے اسی اپنی بگڑی بناندے ہیں، اسی اپنی حاضری لواندے ہیں، جس طرح تمام انبیاء کرام نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دی خوشخبریاں دے دے کے اللہ تبارک و تعالی جل جلالہ دی بارگاہ جتا ہوا وعدہ نبھا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر حاضری لواندے رہے ہیں۔ محترم سامعین و حاضرین، آج مبارک دن اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مختلف مقامات تے محفل دا انعقاد کردے ہیں، میلاد پاک مناندے ہیں تے سارے وقت جلوس مبارکہ دے اندر شرکت کردے ہیں۔ غور کریے کہ بخاری شریف دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک روایت پیش فرمائی، آدھی حدیث مبارکہ ہے وہ پیش کر کے بیان نو میں سمیٹ سا گیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا، اے میرے صحابیوں، محشر دا دن ہو سی، محشر دا دن جدو سور پھونکیا ویسی لوگ قبراں تو رب دے حکم نال اٹھ کھلو سنگے، اس وقت حالت یہ ہو سی کہ سورج سوا نیزے تے ہو سی، اگ برسا رہا ہو سی، نفسی نفسی دا عالم ہو سی، ہر بندہ اپنی جان نو پریشان ہو کے بھج رہا ہو سی، اپنی جان نو سوچ رہا ہو سی کہ میری جان بچ جائے۔ آج روایت لکھیا جاندہ ہے اس دن اگر ماں دے کول ایک دن دا بچہ بھی ہو سی، اس دہشت دے نال اس بچے نو بھی سٹ جٹ سی تے اپنی نفسی نفسی کر دی ہوئی نس جا سی۔ تے اس دن نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کہ تمام لوگ اکٹھے ہو سن، آکسن آج اس دن تے ساڑی خلاصی کون کرا سی، سارے لوگ اکٹھے ہو سن تے آکسن بھی اسی پہلے خلیفہ حضرت آدم صفی اللہ دے صفی ہیں، اسی انہاں دی بارگاہ چلے جاندے ہیں، سارے اکٹھے ہو کے حضرت آدم علیہ السلام دی بارگاہ حاضر ہو سن، عرض گزار ہو سن کہ آج ساڑے واسطے کوئی رب دی بارگاہ سفارش تے کر دیو۔ آپ کیسن اذهبوا الى غیری، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بخاری شریف دے اندر روایت دے اندر الفاظ ہیں کہ حضرت آدم علیہ السلام کیسن اذهبوا الى غیری، آج دے دن میں تھوڑے واسطے کچھ نہیں کر سکتا، چلے جاؤ کسی اور کو جاؤ۔ سارے لوگ مایوس ہو کے اتو ہٹ سن گے، اسی طریقے کار نال سارے لوگ کیسن حضرت موسیٰ علیہ السلام رب دے کلیمان، حضرت عیسیٰ اللہ دے روح اللہ انہاں کو چلے جائیے، لیکن ہر نبی اللہ تعالیٰ دی اس دن جڑی تمام نبیاں دی امتان انہاں سارے امتیاں نو تمام نبی اذهبوا الى غیری دا ہی پرچم وکھا دے سن، وہ کیسن آج دے دن اسی تہاڈے واسطے کچھ نہیں کر سکتے، پھر وہ پریشان ہو سن، تمام انبیاء کرام بھی اکٹھے ہو سن تے مشاورت نال تمام انبیاء کرام مشورہ دے سن، آج ایک کوئی ہستی ہے کہ جس دی بارگاہ جا کے اسی اللہ تعالیٰ کو اس دی خلاصی لے سکتے ہیں۔ تمام لوگ اکٹھے ہو جاندے نے تے آپ تمام انبیاء کرام مشاورت نال کہندے نے کہ او امام الانبیاء دی ذات ہے، او فخر المرسلین دی ذات ہے، او حبیب کبریا دی ذات ہے صلی اللہ تعالیٰ علیہ وسلم۔ تمام خلقت تمام انبیاء کرام انہاں دی امتاں اکٹھیاں ہو کے جلوس بنا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات دے آپ دے قدمہ پہنچ جاندی ہیں۔ غور کرو کہ اج بھی اسی اس جلوس تیار کرتے ہیں، آج یہ جلوس یہ اسی دی تیاری ہے کہ جدو اسی کل بروز قیامت محشر والے دن اپنے اس سختی والے دن تو خلاصی پان واسطے اسی جس ہستی دی بارگاہ جانا ہے وہ تیرے میرے نبی ہیں، امام الانبیاء نے، فخر المرسلین نے، حبیب کبریا نے۔
صلی اللہ تعالیٰ علیہ وسلم. سارے لوگ جلوس بنا کے تمام انبیاء کرام قیادت کر رہے ہو سن. تمام جلوس بنا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات ذات اگرامی دے کول جا کے کھڑے ہو جا سن. اوتے جا کے عرض کر سن کہ لوگ آکسن کہ اے یا نبی اللہ یا حبیب اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم اسی حضرت آدم صفی اللہ علیہ نبینا علیہ السلام کو گئے, حضرت عیسیٰ روح اللہ کو گئے, حضرت موسیٰ علیہ السلام کو گئے, تمام انبیاء کرام کو گئے, سارے اذهبوا الی غیری دا کلمہ پڑھیا. اے اللہ تعالیٰ دے نبی سن دسو کہ آج ساڑی اس دن دی خلاصی کیویں ہو سی گئی. تو نبی پاک صلی اللہ علیہ وسلم کی فرمایا کہ میں کیسا کہ انا لہا, اے انبیاء کرام دی جماعت حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ روح اللہ علیہ نبینا علیہ السلام تک تمام نو خطاب کر سنگے. آپ فرماسن تمام انبیاء کرام تے انہاں دی جتنے امتی نے آج انا لہا میں امام الانبیاء آپ فرماندے نے کہ میں کیسا میں ہی آج تہاڈے خلاصی دا سبب بن سکے. آج میری ہی ذات تو اس دہشت والے دن تو خلاصی دلا سکتی ہے. ایک کہہ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم زمین تے سجدہ ریز ہو سکے. اللہ تبارک و تعالیٰ جل جلالہ فرماسی اے میرے حبیب کریم سر اٹھاؤ تے منگو کی منگ دے ہو. تے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کہ میں سر اٹھا سا تے اللہ تبارک و تعالیٰ جل جلالہ مقام محمود تک میں نے بٹھاسی, لوائے حمد تلے میں نے بٹھاسی. اس وقت میری گل منی جا سی. سبحان اللہ. اسی اس نبی دا میلاد منان واسطے نکلے ہاں, میلاد دا جلوس منان واسطے نکلے ہاں کہ جنہ دی سن نصرت کل بروز قیامت اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر اللہ تبارک و تعالیٰ جل جلالہ دے روبرو اس نور عظیم دے روبرو نبی پاک صلی اللہ علیہ وسلم ساڑی شفاعت فرما سنگے. اللہ تبارک و تعالیٰ جل جلالہ سن اس مقدس دن دے صدقے ساڑی حتمی مغفرت فرمائے. سن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صراط مستقیم دی چلنے توفیق عطا فرمائے. اللہ تبارک و تعالیٰ ایک عزیز من کہہ رہے سن کہ ہر سال پہلے تو ود کے اللہ تعالیٰ توفیق عطا فرماندہ ہے کہ اسی میلاد حصہ پاندے ہاں. لوگ مزید جڑ جاندے نے کیوں نہ ہوئے کہ اللہ تبارک و تعالیٰ قرآن ہی فرما رہا ہے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ. اے میرے حبیب تواڈی ہر آن والی گھڑی پچھلی گھڑی تو بہتر ہو سی. ہر آن والا دور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا میلاد دا جلوس تے آپ دی شان دے جڑے میلاد دے جلسے نے وہ ود چڑھ کے ہو سنگے. اللہ تبارک و تعالیٰ جل جلالہ سن اس کے اندر مکمل طور تے شروع تو لے کے آخر تک شرکت کرنے دی توفیق رفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ. میں دعا فرما لو. آمین. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرة حسنہ وقنا عذاب النار. اللہم اغفر وارحم وانت خیر الراحمین. یا مولا کریم ساڑا اس مبارک محفل دے اندر بانا اپنی بارگاہ قبول فرما. یا مولا کریم یا مولا کی مزیزاں اس گھر دے اندر اہتمام کیتا لنگر دا اہتمام کیتا. یا مولا کریم انہاں دی ایک کاوش نو بھی اپنی بارگاہ قبول فرما لے. یا مولا کریم اس گھر تے اپنی رحمتاں برکتاں نزول فرما دے. یا مولا کریم اہل علاقہ تے اپنی رحمتاں برکتاں نزول فرما دے. یا مولا کریم رحم فرما کرم فرما. اس مبارک میلاد پاک دے مہینے اس مبارک دن دے صدقے ساڑی حتمی مغفرت فرما. ببرکتہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. پڑھی اللہم صلی علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم وآلہ وصحبہ وبارک وسلم صلاة و سلام علیکہ یا رسول اللہ. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین برحمتک یا ارحم الراحمین. آئے گے اوکر مارے ہوتے ہیں گاڑے نہ پوکھنا. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. رنگ لگ گئے عید میلاد دی آئی ہے آکھو سبحان اللہ. رنگ لگ گئے
عید میلاد دی آئی ہے آنکھو سبحان اللہ رنگ لگ گئے عید میلاد دی آئی ہے آنکھو سبحان اللہ من مونے عرب دسائیاں تو آیو بہار آیا من مونے عرب دسائیاں تو آیو بہار آیا نگر نگر رونقاں تے روشنائی ہے آنکھو سبحان اللہ رنگ لگ گئے عید میلاد دی آئی ہے آنکھو سبحان اللہ ہر گھر وچ ہو سن نعتاں سونے دیاں گلاں باتاں ہر گھر وچ ہو سن نعتاں سونے دیاں گلاں باتاں نگر نگر رونقاں تے روشنائی ہے آنکھو سبحان اللہ رنگ لگ گئے عید میلاد دی آئی ہے آنکھو سبحان اللہ اللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار یا مولا کریم گلزار صاحب اتنی خوبصورت محفل اہتمام کیتا انندی اس کاوش نے پہ بارگاہ قبول فرما لنگر دے اہتمام کیتا یا مولا کی انندی اپنے بارگاہ چے عمل نو قبول فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت مزید اضافہ فرما یا مولا کی انندی مال جان عزت آبروی برکتاں ترقی عطا فرما جڑی انہاں دی مشکلات ہیں پریشانی انہاں حل فرما یا مولا کریم رحم فرما کرم فرما اس کرتے اپنی رحمتاں برکتاں نزول فرما یا مولا کریم ساڑھے اس جلوس دے اندر شرکت دی اپنی برگاہ دے اندر اس عمل نو قبول فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین برحمتک یا ارحم الراحمین آمد مصطفیٰ مرحبا مرحبا آمد مصطفیٰ مرحبا مرحبا آمد مصطفیٰ مرحبا مرحبا مقبول دعاواں ہویاں نے رحمت دیاں چھاواں ہویاں نے مقبول دعاواں ہویاں نے رحمت دیاں چھاواں ہویاں نے ساڈا دلدار آیا ہے اللہ دا یار آیا ہے آمد مصطفیٰ مرحبا مرحبا آمد مصطفیٰ مرحبا مرحبا آمد مصطفیٰ مرحبا مرحبا اج کھل گیا بوا سجنوں نصیباں دا او بھار چون آیا ساڈے جے غریباں دا اج دل دیاں زخم زمیناں تے سب ماڑیاں تے مسکیناں تے اللہ نو پیار آیا ہے اللہ دا یار آیا ہے اللہ نو پیار آیا ہے اللہ دا یار آیا ہے آمد مصطفیٰ مرحبا مرحبا آمد مصطفیٰ مرحبا مرحبا آمد مصطفیٰ مرحبا مرحبا لجپال او سونا سب دا سہارا ہے او دے حسن تو صدقے او سب تو پیارا ہے جنو ویکھ کے خلقت رجنی ہے سرداری جنو سجنی ہے
جنوں ویک کے خلقت رجنی ہے سردار جنوں سجنی ہے اج او سردار آیا ہے اللہ دا یار آیا ہے آمد مصطفیٰ مرحبا مرحبا آمد مصطفیٰ مرحبا مرحبا آمد مصطفیٰ مرحبا مرحبا مہکے نے اج ویکھو سارے چمن عربی جانن پیا ونڈے دنیا نو چن عربی لگے نور دے مکے وچ ڈیرے اج آمنہ بی بی دے ویڑے لگے نور دے مکے وچ ڈیرے اج آمنہ بی بی دے ویڑے ماہی من ٹھار آیا ہے اللہ دا یار آیا ہے آمد مصطفیٰ مرحبا مرحبا قسمت سور گئی ہے دنیا بدل گئی ہے قسمت سور گئی ہے دنیا بدل گئی ہے مشکل جڑی بھی سی اج سر تو ٹل گئی ہے اج دکھ دے دریا سک گئے نے سب غم فاروقی مک گئے نے ساڈا غم خار آیا ہے اللہ دا یار آیا ہے آمد مصطفیٰ مرحبا مرحبا آمد مصطفیٰ مرحبا مرحبا مقبول دعاواں ہویاں نے رحمت دیاں چھاواں ہویاں نے ساڈا دلدار آیا ہے اللہ دا یار آیا ہے آمد مصطفیٰ مرحبا مرحبا آمد مصطفیٰ مرحبا مرحبا